بندے رو کے پوچھے علی، فرمایا جی، کہنے لگا سنیا تو نبی دے علم دے شہر دا دروازہ ہے، فرمایا جی، کہنے لگا سنیا تینو جیڑا سوال کریے بغیر سوچے ہی جواب دے دینا ہے، تو سوچدا نہیں۔ علی دے جواب بھی کو جیویں دے ہوندے سن۔ ایک دن کوفے دی مسجد چ عصر دی نماز پڑھن گئے تے ایک قدم مسجد دے اندر ایک بار سیڑھیاں تے ایک یہودی آ کے کہنے لگا علی ایک سوال دا جواب تے دے، فرمایا جی، کہنے لگا علی ایتھے ہی رک تے جواب دے، فرمایا جی، کہنے لگا او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے؟ تو دا خیال سی جے علی جانور گنے گا تے نماز رہ جائے گی، نماز علی کدے چھڈی نہیں، تے جے علی نماز پڑھے گا تے جواب رہ جائے گا۔ میں کہاں گا علی سوچ کے جواب دیندا ہے۔ اج میں علی نو پھسا لیا ہے، او بھی علی سی۔ مولا علی نے فرمایا سوال کیے، کہندا کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے؟ علی نے فرمایا جڑے جانوراں دے کن اندر ہوندے نے نا او انڈے دیندے نے، جنہاں دے کن باہر ہوندے نے بچے دیندے نے۔ تو گنتی کر، میں نماز پڑھ کے آیا۔ مولا علی نماز پڑھ کے باہر نکلے تے یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے۔ او علی نو گنتی چ پانا ہے، علی انہوں گنتی چ پا دیتا۔ میں کتاب اج پڑھیا کہ یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی، انہیں آکھیا جنہیں جواب دیتا ہے نا، یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے بیکھے نے، یا آپ بنائے نے تے یا بن دے بیکھے نے۔ مولا علی کو بندہ کے کہنے لگا علی جڑے سوال کریے سوچدا کیوں نہیں؟ مولا علی نے فرمایا دس تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے؟ انہیں آکھیا 5 انگلیاں نے۔ مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا ہو؟ کہنے لگا سوچن دی لوڑی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے، مینوں پتہ انگلیاں 5 دیاں نے۔ مولا علی نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں، جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی۔ اوتھے سلیمانی ولی، ایتھے محمدی ولی۔ ادھر وقال الذی عندہ علم من الکتاب، او جے کول کتاب دے وچ تھوڑا جہا علم ہے تے کتاب دے وچ بھی پورا علم نہیں، ادھر کتاب ہوے جے دے وچ سارا علم ہے تے اے ہوے جڑا پوری کتاب دا عالم ہے، جڑا کہندا میں سورہ فاتحہ دی تفسیر ہی لکھ دیواں تے 70 اونٹاں تو بوجھ ہی نہ چکیا جاوے۔ اس علی دا شاگرد عبداللہ بن عباس، عبداللہ بن عباس دے بارے مولا علی خود فرماندے نے جدو قرآن دی تفسیر کردا انج لگدا ہے کسے باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے۔ او جڑے علی دے شاگرداں دا آ عالم ہوے، ہائے ہائے ہائے، لوگ کہندے نے بابے شے کوئی نہیں، آ تے میں دساں ساڈے بابے کی شے نے، کی شے نے، ہیں لوگ کہندے نے شے کوئی نہیں۔ او جڑا رب نے قرآن چ فرمایا انی اخلق لکم من الطین کہیۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ، او ایک بابا عیسیٰ علیہ السلام، او فرماندے نے قرآن چ اللہ نے فرمایا کہ فرماندے نے میں مٹی دا پرندہ بنا کے نا تے تلی تے رکھنا تے پھونک ماراں گا تے اڑ جائے گا۔ وہ پرندے مٹی دے بنا کے اڑائی جا رہے تے کہندے نے بابے شاید کوئی نہیں۔